صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جنوں جنوں آندا میرے نال محبت دے نال مل کے پڑھنا ڈنڈی نہیں مارنی پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق والا بولے گا دوجا بندہ نہیں نہ منافق بولے گا نہ رافضی بولے گا نہ خارجی بولے گا حضور دا غلام بولے گا پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق فضا گونجنی چاہیے آواز ہونی چاہیے کسی دی بھی زبان نہ روکے کون صدیق اکبر جیڑا اج بھی میرے آقا دے پہلو دے اندر لیٹے آئے اس واسطے زبان نو روکنا نہیں بلکہ زبان نو کھولنا پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر چس لے کے پڑھو چس لے کے پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر جو امام علی حیدر دا جو امام علی حیدر دا جو امام کون صدیق اکبر جیڑا میرے آقا علیہ السلام دی موجودگی دے اندر مصلی امامت دے اتے کھڑائے ہو کے نماز پڑھاوے او صدیق اکبر جنہ دے زندگی دے اندر میرے آقا علیہ السلام نے 19 نمازاں جدے مگر پڑھیاں ہون جدے مگر علی کھڑائے ہوئے جیڑا علی دا امام ہوئے جیڑا عمر دا امام ہوئے جیڑا حضرت عثمان دا امام ہوئے سنیہ دا بھی امام ہے اسی تے گج وج کے ڈنگے دی چوڑتے اے ہوئی کمانگے جو امام علی حیدر دا جو امام علی حیدر دا جو امام کر کے بیعت علی کر کے بیعت علی اے دسا چھوڑ آئے فیصلہ اے علی نے سنا چھوڑ آئے کر کے بیعت علی کر کے بیعت علی نے دسا چھوڑ آئے فیصلہ اے علی نے سنا چھوڑ آئے فیصلہ اے علی سارے محبت نال مل کے پڑھو فیصلہ اے علی نے اگر کوئی بندہ اج اعتراض کرے اعتراض تیرے میرے تے نہیں بلکہ اعتراض مولا علی تے وے جنوں مولا علی اپنا امام من لوے پھر ساڈا بھی حق بندا ہے اونوں امام منیے فیصلہ اے علی نے فیصلہ اے علی نے سنا چھوڑے آئے کر کے بیعت علی کر کے بیعت علی نے دسا چھوڑے آئے فیصلہ اے علی نے سنا چھوڑے آئے تے دوجا عمر فاروق ہے آیا تے دوجا عمر فاروق ہے آیا دوجا عمر فاروق ہے آیا دوجا عمر کون عمر کس عمر دی بات کر رہے ہیں لجپالا کا نے فرمایا اللہ عز الاسلام بی عمر بن الخطاب یا اللہ اگر تو چاہنا ہے اسلام نو عزت مل جاوے اسلام نو مرتبہ مل جاوے فرمایا پھر میں نو عمر فاروق عطا فرما دے دوجا نمبر دوجا عمر فاروق ہے آیا دوجا عمر فاروق ہے آیا جے کافرانو تڑپایا جنہوں جنہوں مزہ آ رہا تھا کھڑا کرو میرے نا الفاظ ساتھ نہیں دیتے پہ او دی وجہ بلا کی او دی وجہ ہے کہ میں نو اپنی آواز نہیں ہوتی
جدی وجہ نال میری زبان اڑن دی اور اللہ معافی دے ایسی گل کوئی نہیں ہے میرے وہ نا مینوں اپنی آواز آپ نو نہیں آ رہی میرے کان بند نے تے اس وجہ تو میرے زبان جڑی ہے نا وہ لڑکھڑا رہی ہے تسی پریشان نہیں ہونا میں اپنے لو پوری کوشش کر رہا ہوں اللہ پاک کدے اس ذکر دی برکت نال کان کھول دے جنہ دے بند نے جڑے بولے نے اللہ ساریاں دے کھول دے یہ بندہ بولا ہوئے تے پتہ لگتا ہے بھی کنا دی قدر کی اکھاں والےاں نوں نبینے نوں پوچھو بولے نوں پوچھو کہ کنا دی قدر کی میں تے انا جمعے دے صدقے نال اللہ تعالی اس پاک ہستی دے ذکر دی برکت نال جنہاں نوں بھی قوت سماعت کمزور ہے اللہ پاک انہاں دی قوت سماعت جڑی ہے اونوں کھول دے تے دوجا عمر فاروق ہے دوجا عمر فاروق ہے تعداد ویکھو بننے کنے بیٹھے نے اور آواز ویکھو آواز بڑی تھوڑی ہے آواز ہونی چاہیے او بولے گا جدے سینے دے اندر علی المرتضیٰ دی محبت ہوے گی او بولے گا جدے سینے دے اندر حضرت عثمان غنی دی محبت ہوے گی چوں یاراں نال پیار کرنا والا آخر دے بعد میں بات کدی کر رہا ہاں او بولے گا جڑا حیدری ہوے گا دوجا بندہ بول ہی نہیں سکدا کیونکہ دوسرے بندے نو بولن دی اجازت ہی نہیں ایتھے او بولے گا جڑا حیدر نال پیار کرنے والا ہوے گا اس واسطے زبان نو کھولنا ہے زبان نو روکنا نہیں زبان نو کھولنا میں محبت دے نال مل کے پڑھو دوجا عمر فاروق ہے آیا جے کافرانو تڑپایا پھر چپ کر جاندے ہو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عمر یا رسول اللہ کا فرمایا کائنات شیطان کسے تو ڈریا نہیں اگر شیطان ڈریا ہے تے تیرے سائے تو بھی ڈریا ہے پتہ لگا جتھے عمر ہووے اوتھے شیطان نہیں ہوندا تے جتھے شیطان ہووے اوتھے عمر نہیں ہوندا ایتھے ساڈے کول شیطان نہیں بلکہ عمر اس واسطے زبان نو روکنا نہیں جے کافرانو تڑپایا جے کافرانو چس لے کے پڑھو چس لے کے پڑھو مزہ لے کے پڑھو محبت نال پڑھو بڑا مزہ آوے گا جے کافرانو تڑپایا جے کافرانو آکے کعبے دا در آکے کعبے دا در جے کھلا چھوڑے اے فیصلہ اے علی نے سنا آکے کعبے دا در جے کھلا چھوڑے فیصلہ اے علی نے سنا چھوڑے فیصلہ اے علی نے سنا چھوڑے تیجا گھنی عثمان ہے پیارا نمبر بھی یاد رکھی جائے جناب تیجا گھنی عثمان ہے پیارا تیجا گھنی عثمان ہے پیارا آقا دا راج دلارا کون عثمان غنی میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بیٹی دا نکاح ہویا جدوں انہاں دا وصال ہویا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی اکھاں وچوں اتھرو نے میرے آقا نے فرمایا عثمان آقا کی گل فرمایا رونا کیوں ہے یا رسول اللہ روندا اس واسطے بڑی نسبت سی جڑی آپ دے نال قائم سی لیکن میری بیوی دا میری اہلیہ دا وصال ہو گیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے عثمان اگر میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں ایک تو بعد ایک کر کے میں محمد تیرے نکاح وچ دے دے تیجا گھنی عثمان ہے آیا تیجا گھنی عثمان ہے آیا تیجا گھنی عثمان ہے پیارا آقا دا راج دلارا مالو در جنبی مالو در جنبی تو لوٹا چھوڑے فیصلہ اے علی نے علی والا بولے گا دوجا بندہ نے فیصلہ اے علی نے
فیصلہ اے علی نے ساڈا تے پیر علی ہے ساڈا تے پیر اچھا جدا جدا پیر علی ایمانداری نال کھڑا کرنا جنہ ہجے تک بھی نہیں چکیا ذرا کیمرہ گھماؤ نا پتہ لگے جدا جدا پیر علی ہے وہ ہاتھ چکے گا پیر علی والا بولے گا علی والا بولے گا دوجا بندہ نہیں علی والا ہاتھ چکے ساڈا تے پیر علی ہے ساڈا تے پیر ہاتھ تھلے نہیں جانا چاہیے مولا علی دے نام تے ہاتھ چکیا تھلے نہیں جانا چاہیے اے ہاتھ ایتھے اٹھ گیا قیامت والے دن بھی تھلے نہیں جاوے گا اس واسطے ہاتھ چک کے ساڈا تے پیر ساڈا تے پیر ساڈا تے پیر جے تے تھک پیو تے پھر تھلے کر لو کیونکہ ساڈا پیر علی ہے ساڈا تے پیر ساڈا تے پیر میں کہ علی والا پڑھے گا دوسرا بندہ نے ساڈا تے پیر علی ہے ساڈا تے پیر آقا دا ویر علی ہے آقا دا ویر علی ہے آقا دا بوہا خیبر دا جس بوہا خیبر دا جس نے اڑا چھوڑے فیصلہ اے علی نے سنا چھوڑے فیصلہ اے علی نے سنا چھوڑے آئے پہلا نمبر صدیق اکبر دا پہلا نمبر صدیق اکبر دا جو امام علی ہے کردا کر کے بیعت علی کر کے بیعت علی نے دسا چھوڑے آئے فیصلہ اے علی نے فیصلہ اے علی نے